ہیر وارث شاہ، قصہ روح تے کلبوت دا۔ کلام دختران باجوگی۔ اساں گرو کر کے تساں عرض کیتی، بالا ناتھ دیاں تسیں نشانیاں ہو۔ تینوں چھڈیا اے کیویں ظالماں نے، کشمیر دیاں تسیں خرمانیاں ہو۔ ساڈی عاجزی تسیں نہ مندے ہو، غصے نال پساردے آنیاں ہو۔ وارث آکھیا، ماردے چلو ویہڑے، تسیں نہیں کردے مہربانیاں ہو۔ کلام جوگی۔ جاؤ واسطے رب دے خیال چھڈو، ساڈے حال تھیں تسیں بیگانیاں ہو۔ اسیں مست فقیر دیوانڑے آں، تسیں دانیاں تے بھر دانیاں ہو۔ ارے مہر کرو، ہم سے وداع ہووو، اساں نال تسیں کیہیاں ثانیاں ہو۔ سبھے سوہندیاں ترنجنے شاہ پریاں، جیویں ترکشاں دے نل کانیاں ہو۔ اسیں مست بے ہوش بے عقل جوگی، تسیں سب سیانیاں دانیاں ہو۔ اساں جیہاں فقیراں دا بھیت مشکل، محرم راز نہ اساں دے جانیاں ہو۔ ہاروت ماروت نوں کھوہ پایا، زہرہ مشتری دیاں ہمشانیاں ہو۔ چلو کرو انگشت فرشتیاں نوں، تسیں خاص شیطان دیاں نانیاں ہو۔ تساں شیخ سعدی نال مکر کیتا، تسیں مکر دے نال پرمانیاں ہو۔ ہمی کسے پردیس دے فقر ہینگے، تسیں نال شریکاں ہمشانیاں ہو۔ افلاطون لقمان بھی ہار گئے، تسیں وڈے شریر دیاں نانیاں ہو۔ وارث شاہ فقیر غریب ہیگا، کوئی ڈھونڈو جوان جوانیاں ہو۔ اذن۔ اسیں بھکھیا واسطے تیار ہوئے، تسیں آن کے رکتاں چھیڑدیاں ہو۔ پچھوں آکھسو بھوتنے آن لگے، انھے کھوہ وچ سنگ کیوں ریڑھدیاں ہو؟ باغ میویاں کھان نوں اساں لایا، تساں دکھ دے نال اکھیڑدیاں ہو۔ اسیں مول نہ ماردے گھریں جانا، کیوں معاملے نہیں نبیڑدیاں ہو؟ اساں لاہ پنجالیاں جوگ چھڈی، تسیں پھیر مڑ کھوہ نوں گیڑدیاں ہو۔ اسیں چھڈ جھیڑے جوگی ہو بیٹھے، تسیں پھیر آلود لویڑدیاں ہو۔ ہمی بھکھیا منگنے چلے ہاں رے، تمہیں آن کے کاہ کھیڑدیاں ہو۔ وارث شاہ نوں نہ اکاؤ کھاری، لڈی مار کے زمیں اچیڑدیاں ہو۔ مقولہ شاعر۔ جوگی کڑیاں دی بات نہ اک منی، اوہناں زور بتھیرڑا لایا ای۔ اوہناں عاجزی عجز سی بہت کیتی، جوگی اک نہ جیو تے لایا ای۔ جوگی کہے، رناں بے وفا یارو، نفع انہاں توں کسے نہ پایا ای۔ جنہاں مت زنانی تے عمل کیتا، تنہاں انت نوں عقل گوایا ای۔ اساں رناں دی مت نہ اک لینی، ایہو گراں نے سبق پڑھایا ای۔ وارث شاہ کڑیاں لاچار ہوئیاں، جوگی صاف جواب سنایا ای۔